لا یذوقونا نہ انہاں نوں کوئی چکھن والی چیز ملے گی، ولا شرابا نہ پین واسطے کوئی چیز ملنی، جہنمیاں لوکاں نوں نہ کھان واسطے کوئی چیز ملے گی نہ پین واسطے چیز ملے گی، الا مگر کی مطلب جڑیاں مسلماناں دے کھان پین والیاں چیزاں نے اے جہنمیاں لوکاں نوں ملنیاں نہیں۔ اللہ فرماندا نہ اوتھے انہاں نوں کھان واسطے کوئی چیز ملنی ہے نہ پین واسطے، الا حمیم و غساق، مگر کھولتا ہویا پانی ملے گا۔ او جویں جہنمیاں نوں کڑاہ وچ سٹھیا جاوے گا، انہاں دے جسم دے وچوں کھولتا ہویا پانی نکلے گا، پیپ نکلے گی، او پیپ جہنمیاں نوں پیالے وچ پا کے دتی جاوے گی۔ جہنمی لوگ اپنے منہ نال جدوں پیالہ لان گے پیاستے، اس پانی دا سیک اینا نکلے گا، حدیث پاک دے اندر آوندا ہے اون دے چہرے دی چمڑی لے کے پیالے دے وچ ڈگ پے گی، اینا سخت عذاب ہوے گا۔ اے تے اللہ دے بندے ادھر وی انہاں نوں پیپ پیائی جانی ہے، جویں پھوڑیاں وچوں پیپ نکلدی ہے، ریشہ نکلدا ہے، اے جہنم والیاں نوں پیائی جاوے گی۔ او شراب پین والیا، شراب پین والے بندے دا قیامت والے دن ایک ہونٹ، اے اتلا ہونٹ متھے تے چلا جائے گا تے تھلے والا ہونٹ زمین تے لگ جائے گا، انہاں دے منہ وچوں پیپ وگدی ہوئے گی جڑی پھوڑیاں وچوں وگدی ہے، تے انہاں دی اس پیپ وچوں بدبو اینی آوے گی، لوگ لنگدیاں نک تے ہاتھ رکھ کے گزرن گے، پوچھن گے اے کون لوگ نے؟ رب دا فرشتہ آکھے گا اے او لوگ سن دنیا تے حرام شراب نو حلال سمجھ دے، اے دنیا تے شراب پیندے رہے۔ اج ویکھ شراب دیاں محفلاں چودھریاں دیاں ٹکانیاں تے، اج شراباں دیاں محفلاں وڈیریاں دیاں شادیاں تے، اج شراباں دیاں محفلاں لگ جان تھاں تھاں تے، آکھن یار وڈیاں وڈیاں شادیاں، میں وڈیاں وڈیاں چودھریاں دیاں شادیاں دی گل کرنا، جنہاں دے تھانے دار وی بیلی سی او وی انہاں دے بیلی ہونے، او آندے نے جویں مرضی شراباں چلاؤ، پولیس تواڈے لے اوندی نہیں، تھانہ اپنا وے، اپنا منڈا وچ لگیا ہویا وے۔ پھر او میزاں دے اوتے سرعام میزاں دے اوتے ساڈے علاقے دے اندر ایک شادی ہوئی سی، اے مامو گجر علاقہ ہے، اے 12 چک دے پرلے پاسے شیخوپورے ضلع دے اندر سرعام ٹیبلاں تے شراباں رکھ کے دتیاں گئیاں۔ سرعام کیوں؟ چودھریاں دی شادی ہوئے تے سرعام شراباں دتیاں جان۔ مسلمان ویرا بات سمجھنا، اے قیامت والا دن یاد رکھ، قیامت والے دن جڑا بندہ شراب پیندا ہوئے گا، میں دسیا اون دے تے عذاب ایویں دی اودی شکل بننی، اوندا اوتلا ہونٹ فرشتے کھچ کے ایڈا وڈا ہوئے گا جڑا متھے تے رکھیا جاوے گا، تھلے والا ہونٹ زمین تے لگن لگ پے گا، انہاں دے منہ وچوں پیپ نکلے گی تے پیپ نکلے گی، بدبو اینی آوے گی، انہاں دے قریب کوئی بندہ نہیں کھڑا ہوئے گا۔ آ مسلمان اوے نہ ملنگاں دی زندگی ویکھ جنہاں دی ساری زندگی شراباں وچ نکل جاوے، تے نہ علی دا شاباش ہے، وہ دکھ لگدا نبی دا کلمہ پڑھن والیا، اوے ساڈا علی تے پاک شراب پین والا اپنے منہ وچ نہ لوے، شرم کرے، اوے شرم کر، اوے شرم کر، کسے تہاڈا کوئی ہور علی ہونا ہی اوے نا سجنا، جڑا مولا علی رضی اللہ تعالیٰ عنہ حسن و حسین دے ابو جی سن، سیدہ خاتون جنت دے شوہر سن، جڑے میرے پیارے رسول دے داماد سن، او علی تے انے پاک سن۔ آپ فرماندے سن شراب دا قطرہ خوہ وچ ڈگ پے، خوہ وچ ڈگے شراب دا قطرہ، او خوہ پوریا جاوے، او پوریا جاوے، اتے منارہ بن جاوے، اتے منارہ بن کے تے آکھن پیارے علی اس منارے تے کھلو کے اللہ دا نام لے۔ آپ نے فرمایا میں منارے تے کھلو کے اللہ دا نام نہیں لواں گا، کیوں؟ اے بنیاد جڑا خوہ سی جن دے اتے منارہ بنے، اون دے وچ شراب دا ایک قطرہ رلے آوے، میں اتے کھلو کے رب دا نام نہیں لواں گا۔ مولا علی سرکار
دعوت تے گئے نے ایک بندے نے گاں دا گوشت پکا کے لے آندا گاں دا گوشت اگے رکھے تے آپ نے ویکھے آپ نو آندا کھاؤ آپ فرماندے نا بے لیا اور کوئی چیز لے آ تیرے گھر وچ ہے وے کوئی سرکہ ہے وے تے لے آ کوئی چیز ہے وے تے لے آ میں کھا لینا میں اس گاں دا گوشت نہیں کھانا عرض کردا لجپال کیوں آپ نے فرمایا ایک بندے کولو ایک جگہ میں ویکھے اے تیری گاں فلاں کھا تے چر رہی سی فلانی تھاں تے اس تھاں تے ایک بندہ لگا ہوندا سی اون دے کولو ڈگیا سی شراب رڑ گئی شراب زمین تے رڑی سی اوتھے کھا ہو گیا سی او کھا تیری گاں نے کھادا سی جیڑی گاں اج ذبح کر کے میرے اگے گوشت رکھے علی جیڑی گاں نے شراب والی تھاں تے کھا ہو گیا کھاتا ہوئے گا علی اس گاں دا گوشت کھانا پسند کردا نہیں اے سن مولا علی چلیا ملنگا نو کی پتا مولا علی کون سا ہن ادھر ویکھ الا حمیم و غساقا انہاں نو انہاں لابسین لا یذوقون فیھا بردا ولا